ماں باپ دی شان نرالی ہے، ماں باپ دی شان نرالی ہے، اے وچ قرآن دے آیا ہے، ماں باپ دی شان نرالی ہے، اے وچ قرآن دے آیا ہے، سب نالوں رتبہ عالی ہے، اے وچ قرآن دے آیا ہے۔ کتھے آیا ذرا سننا اللہ پاک دا قرآن، اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔